اپنی حرمت اپنی عزت دی غیرت اے بھی مومن دا بڑا وڈا فرض. توجہ نہیں کی بڑا وڈا فرض بندے دے اوتے. اللہ وحدہ لا شریک مولا نے مادی دی غیرت کئی جانوراں وچ بھی رکھی ہے. بے شک جانوراں وچ غیرت ہوے مادی دی تے بندے وچ نہ ہوے. مڑ بندہ تے جانوراں نال بھی کیا گزریا ہویا ہو. بے شک ساڈے دین دے اندر غیرت دا بڑا حصہ ہی اس واسطے اللہ وحدہ لا شریک مولا نے عورت کی غیرت دسدیاں بیان کردیاں پوری سورت نور اتار چھوڑی ہے. اس واسطے نبی سرکار نے فرمایا عورتوں کو سورت نور سکھاؤ. کیڑی سورت؟ کیوں؟ اس نور سورت غیرت تے حیا دیا گلاں جڑا میرا موضوع ہے. توجہ نہیں کی جڑا فقیر دا موضوع جڑا چھیڑی بیٹھن ماشاءاللہ تے اے غیرت مڑ تن پتہ ہونا چاہیے. صدقے جاواں اے غیرت عورتاں دی گھر والی دی دھی بہن دی ماں بہن دی رشتہ دار بیبی دی غیرت دل وچ ہونی اے مومن دی تیسری غیرت ہی. اے نکل جاوے تے بندہ دیوس ہوندا ہے بے غیرت ہوندا ہے. تے دیوس بے غیرت نو نبی دی حدیث وچ منافق آکھیا گیا وے. تے منافقت دی نشانی ہے ایمان دی نشانی ہے بندے نو رن دی غیرت ہوے. منافقت دی نشانی ہے بندے وچ بے غیرتی ہوے. نبی سرکار فرمایا ہے بے غیرت جنت داخل نہیں ہوے گا. توجہ نہیں کی ہوئی. لا يدخل الجنت دیوف. اور سن غیرت ان فطرتی ہوے ہندی ہے صدقے جاواں غیوراں وچ کہ حضرت عمر بن خطاب دی گھر والی حضرت عمر دی گھر والی جس ویلے بیبیاں نو مسجد جاون دی اجازت ہے سی. نبی سرکار دے دور تے کوئی فتنہ وغیرہ نہیں سن ہوندے تے خطرہ بھی ماسا نہیں سی ہوندا. اس ویلے حضرت عمر دی گھر والی جاندی ہے. توجہ نہیں ہوتی. گھر والی جاندی ہے مسجد تے حضرت عمر بن خطاب ادھر ویکھ کے نا کچیچیاں وٹ کیا دے کچیچیاں کاوڑ نال گسے نال کی ہوندا اپنے متھے تے وٹ پاؤنا. تو بی بی پاک نے آخنا تو مینو روک دو تسا روکو میں نہیں جانتی. تو کیونکہ اس ویلے نبی سرکار دی طرفوں فرمایا گیا سی کہ اللہ دیا بندیاں نو مسجد تو نہ روکیا جائے آمن دے. لیکن شرط لگی سی کہ نکلن انتہائی سادگی دے نال. توجہ نہیں جگی تھی. پردے تے سادگی نال دو چیزاں. تے حضرت عمر ہوں حدیث پاک کے سامنے کھڑی سی ماشاءاللہ. حضرت عمر روکن نہ لیکن وہ غیرت جیڑی اندر ہے سی وٹ اندر پھرے. توجہ نہیں ہوگی تھی. وٹ پھرے بھئی یہ جاندی کیوں یہ غیر بندیاں ویکھنا پاویں اس لیے ویکھن والے ہائے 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 مولا علی جیسے شرم و حیا دے پیکر انہاں دے صدقے جاواں اوتھے کی تعلق نفس نفسانیت دا نبی دے صحابہ وچ کی تعلق. تے مدنی سرکار دا یار فاروق اعظم اس ویلے بھی اگ بن جاتا ہے اندروں. تے جدو زمانہ اگے بدلیا اگا دور چلیا حضرت عمر بن خطاب نے ماسا جی
صورت حال بدلدی ویکھی عورتاں دی تو کیونکہ نبی دی حدیث شرط سی سادگی آئی تو وہ سادگی بدلدی ویکھی عمر بن خطاب دی وہ غیرت جیڑی ہے نا وہ پھر آ گئی ظاہر ہو کے تو فرمایا خبردار کوئی بی بی مسیح تے نماز نہیں پڑھ سکتی کوئی بی بی مسیح تے نماز آپ روک دیتا جیڑا پردے دی آیت اتری ہے نا وہ بھی حضرت عمر بن خطاب دے سوال دی وجہ نال آئی سی انہاں سوال کیتا بارگاہ رسالت دے اندر یا رسول اللہ غیر بندے جناب کے گھر چلتے ہیں میرا دل گوارا نہیں کرتا میں چاہنا پردہ ہونا چاہیے مدن سبحان اللہ میں صاحب پہ گل کی تھی ادھر قرآن اترایا حضرت عمر بن خطاب فرما سن میں اپنے رب دے سب کے جاواں جس رب نے میرے نال موافقت کی جی میں مشورہ دیتا وے رب اویں قرآن اتار چھوڑیا وے پر سوال اٹھنا وے عمر بن خطاب آپ بولے نے تو مدنی سرکار کیوں نہیں بولے نبی سرکار دسیا ہے کہ مینو بولن کی لوڑ کیڑی ہے جنہوں کا غلام ہی ایڈے غیرت والے گل غیرت دی آئی ہے مدنی سرکار نے اس واسطے چپ فرمائی ہے کہ آقا نامدار امت کا تقاضا ویکھدے نے جے اپنا تقاضا ویکھن امت دے تقاضے تو بغیر تو کسی نے کہہ سکنا سی نا یہ حکم جڑے نے انہاں دا نبی بنوا رہا ہے انہاں دا جڑے انہاں دے نبی دی امت جڑی سی انہاں دے خیال ہو رہی سن مڑ مومن دے دل دا امتحان کی توجہ نہیں دیکھی سی مومن دے دل دا امتحان کی ہوئے پھر نا رب وکھایا ہے کہ میرا دین خالی میرا تقاضا نہیں میرے محبوب دا تقاضا نہیں وہ سلیم الفطرت انسان عمر بن خطاب جیسے آپ کو منگتے نے نبی دی شریعت ان ہونی چاہیے تو پھٹے منہ ساڈا جڑے اساں ملیے تو تاویاں انج نہیں تو انج ہونا چاہیے سختی بڑی ہے صدقے جاواں او سی مسلمان جڑا حکم نہیں آیا وہ پہلے ہی منگنا بیٹھا ہے یار پردہ ہونا چاہیے توجہ نہیں جگی تھی سڈے کول اتریا آیا ہے تو آپ پھر کرا موت آئی یہ سڈے مسلمانی یہ کون ہے جنہ دے کول آیا نہیں تو وہ دھرتی دے پہلے ہی ترفن ڈے نے یار حکم ان آنا چاہیے ایسا کیوں ہے آزاد پہ گزارنے توجہ نہیں کی ایسا کیوں آزاد پہ گزارنے کوئی پابندی آنی چاہیے سڈے تے ہائے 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 واہ واہ صدقے جاواں مدنیا تیرے غلاماں تو بھی صدقے اسلام کا زمانے میں سکہ بٹھا